السلام علیکم جی۔ جناب، اک نئی ویڈیو دے نال تہاڈا اپنا دوست محمد رمیز آج مسافر دنیا پیج دے نال تہاڈی خدمت وچ حاضر ہے۔ شارٹ کٹ بس گل کرنی آہی، میرا مشیر کونی نال، اور میں بڑا مس کر رہیا، کم کی گئے اوتھوں۔ گل یاد اک آندی پئی آہی، سن کے جانا۔ او جناب، ہویا ایں کہ پرانے وقتاں دی گل کہ اک چھوہر آہی گونگا تے ڈورا، نہ ہن شاید کوئی سنیندی آہی، نہ کوئی بولیندا آہی۔ وساکھاں دی رت آہی، کوئی میلہ لگیا، وساکھی میلہ، تے چھوہر چھاہر جٹ بنا کے چلے تے اوہنوں کی پتہ لگ گیا بھلا۔ ہاں جی، چھوہر چلے میلے تے۔ اوہنوں وی جناب عالی ہوشیاری آئی، او وی انہاں نال، مینوں لے چلو۔ او سارے ہسن لگ پئے، توں کداں وینا، او توں انھا، او توں ڈورا، تینوں نہ شاید دسدی ہے نہ سنیندی آ۔ جیہڑا یار میں وی ٹائم ہی پاس کرنا، اتھاں ہن لور لور میں پھردا رہواں، اس چیز دا فائدہ کوئی نہیں۔ تے بہتر ہے تسی مینوں نال لے جاؤ۔ اللہ نال تینوں لے ویندے کہ سیانے جیہے چھوہر آکھیا، اسی تینوں ٹاپک تے اک مطلب گل سمجھا دینے آں۔ اسی وینا میلے تے، اوتھوں رنگ برنگی دنیا ہوندی آ۔ جس ٹائم اسی کوئی ہسن والا کم کیتا نا، اسی تینوں چونڈی مار چھڈساں گے۔ جس ٹائم نا کوئی تاڑیاں والا ہویا نا کم، اس ٹائم اسی تینوں نا کن چھک چھڈساں گے۔ خیر، گئے، میلہ شیلہ ویکھیا ہی، چنگا بھلا لگیا، سسٹم وغیرہ سارا کچھ، جس طرح لگیاں میلے شیلے لگدے نیں، وساکھیاں لگدیاں نیں۔ تے او جناب عالی کہیں نا مداری کول جا وڑے تے اوتھے نا جٹ چنگا جٹ لایا انہاں۔ 1 گھنٹہ سارا تت ہویا رہیا، بندیاں وچ وڑیا رہیا۔ اخیری گونگے تے اندھے دی لاد ہو گئی بس جناب عالی۔ چھوہر اپنے وی مشغول ہو گئے، جس طرح اک بندہ کسے چیز تے دھیان لگ ویندا، اخیری یکدم ہن کسے چیز دی دل ہوندی، او ہائیں کر دینا۔ او جناب عالی چھوہر آہرے لگ گئے کہ گونگا واہ واہ دیر اس روٹین دے مطابق اوہنوں چونڈی شونڈی ماردے رہے، کن چھکدے رہے۔ اک واری کم کو لیٹ ہو گیا، قدرتی کسے چھوہر نا جان بوجھ گونگے نوں چونڈی مار چھڈی۔ کڑے گونگا ہسن لگ پیا، ہا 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 ہا۔ جٹ لگ رہیا، فیر جناب عالی انہاں کن چھک چھڈیا، گونگا تاڑیاں مارن لگ پیا۔ او کوئی میلے وچ بیٹھے ہوئے چنگا بنیا پنیا بندیا، او آہدا، پر نہ کوئی گل ہوئی ہے، نہ کتھ ہوئی ہے، اے چھوہرا وگیا نہیں، کوئی تاڑی مار چھڈی تے ہسن لگ پیا۔ جنا اے جناب عالی، اسی وی کدوں اپنی مداری آندی ہے۔ او سارا جناب عالی گول دائرہ بنا کے آئے، گونگے کول آئے، او جناب عالی نا چونڈی مار چھڈن، گونگا ہسن لگ پیا۔ او کن چھکن، جناب عالی گونگا تاڑیاں مارن لگ پیا۔ اس طرح جناب عالی میلے دا میلہ ہو گیا۔